تقوم من مقامک، جناب حکم ہوئے تا غلام اتنا جلدی گھرنا ہے جو تو اس اپنے دفتر والی جگہ تے انہیں بیٹھا میں تیرے اٹھن تو پہلے میں گھرنا وا جو حکم ہوئے تو سب پوچھ دیتا ہو جو حکم ہوئے تو میں گھر قال الذی عنده علم من الکتاب، وہ تو وہ بولیا جڑا کتاب دا کچھ علم رکھدا ہاں، بھاوے جبریل پہنچ گیا تو بھاوے انہاں جنہاں وچ تے بھاوے کسی انسان وچ وہ بولیا کہ آخر لگا انا آتی قبل یرتد الیک طرفک، اتلا اکھ دا چھپر تلے اگر توڑی نہ آسی تو میں اگے چاہ کے گرنا تھا، یہ میں نے حکم کرو تو میں چاہ کے گرنا تھا، اگر تیری گلا پہ دیا فلما رآہ مستقرا عنده، یہ ویکھے تو تخت آیا پہ ویکھے تو بولو، اگر تیرے آتے بیٹھے نا اپنے اپنے نظراتے اللہ جانے کوئی ہور بھی اگو بولیا کوئی ہور بولیا، مگر فلما رآہ مستقرا عنده، اگر تیری گلوں پہ کریں دل تو جو ویدا تا تخت آیا پہ اس لیے آخر لگا ھذا من فضل ربی، ھذا من فضل، شکر ہے جنہ دا احسان میرے تے نہیں آیا، کہیں فرشتیاں دا احسان نہیں آیا، کہیں بندے دا احسان نہیں آیا کہ میرے آنکھوں نال اچا کے لانا، اللہ پاک نے میرے اتنے وادھو نعمت کیتی ہے، کہیں دے وس میں نہیں پایا، میں اگر گل بیٹھا کہے نہ تو اللہ چاہ کے میرے کول رکھ دیتا، سمجھ آتی بھائی جی نشین کوئی نہیں لے کے جی جنہوں نے آدھے کے لے آتے تو اللہ کا فضل کیوں بنے گا، ھذا من فضل ربی، اللہ پاک نے فضل کیتا ہے تو فضل آدھے وادھو چیز نو زائد چیز نو فرضاں تو اتلی چیز نو اللہ کریم نے اس واسطے مزائد انعام تو نعمت کیتی، کیوں لیا بلوانی اشکر ام اکفر، اس واسطے اللہ نے فضل کیتا میرے اتنے، کہے دے ذریعے میرے تخت نہیں دیتا، اپنے آپ کہڑا کوئی سر پہ چاونا پڑتا ہے یا موڈے پہ چاونا پہنتا ہے، ہاتھوں پہ چاونا، اللہ ان آیتوں کو لپا کے چٹکیاں کون فاجا کون دیا کیتیاں ہے تو میری نظر چپک تو پہلے آ گیا ہے، اللہ تعالی فضل کیتا ہے تاکہ میری آزمائش کرے کہ میں اللہ دی نعمت دا شکر کردا یا انکار کردا۔ اللہ سمجھ آئی نہیں؟ کوئی نہیں آئی، کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں گل کسی نے سمجھی، مسئلہ بیان پہ کردہ پیغمبر، پیغمبر دی زبان تے بیان کر دیے، جیڑا بندہ اللہ دی نعمت سمجھے وہ دے شکر ادا کرنے چ دیر نہ کرے، جو دیر کر دیتی اس کا ایمان نصیب نہ ہو سی، جب سمجھے کہ میرے اتنے اللہ دی نعمت ہے مت ان جلدی شکر کرے گی وہ سلیمان نے کیتا، وہ اللہ دی نعمت سمجھے تو پھر دیر کر دے، آخے میں کچھ سوچ کے شکر کرے سا تو کچھ مشورہ کر کے شکر کرے سا، قیامت توڑی کبھی اس میں دین نصیب نہ ہوگی، یہ دین رکھنا چاہتا ہے تو پیغمبر دی زبان جڑے انداز نہ لفظ نکلے ہے اسے تو اعتبار کرے کہ جب سمجھے بندہ میرے اتنے نعمت، میرے پتر ملے آئے نعمت، دھی ملی ہے نعمت، علم ملے آئے نعمت، جائیداد ملی ہے نعمت، ہاتھ ملی ہے نعمت، ہاتھ ملے آئے نعمت، وجود ملے آئے نعمت، سمرا ملے آئے نعمت، جیڑی جیڑی نعمت کا پتہ چلتا جاوے مت ادھار نہ کرے، فوراً شکر ادا۔
کیا سمجھ آتی پی وٹھی نہ من دے جی وچ پائے گئی تو بت شکر بھاوے ساری زندگی ادا کیتی رکھے پھر حق ادا نہیں ہونا اتھائی تھوڑی جی نال لگنا ایک ٹوٹا ہور سن تاکہ پتہ چل جائے کہ پیغمبر دی زبان دے وچ تاثیر اے ہے کہ جدو اللہ دی نعمت ویکھ تو پھر یا آوے ذہن تے فوراً نال شکر بھی لگاؤ کل سمجھ آ گئی یہ سلیمان علیہ السلام پیدل چل پیا کہ چل پیا پیدل چل پائے یا اللہ درس بہت لمبا ویدا ہوتا اللہ جانتا ہے ہوں تقریباً کوئی کہ 11-12 مثال میرے کپی چاہ گئی جی تھی جی تھکن لگا مینو این چکر گیا تو بابا کھادی ڈھائی ودا کر میں مشورہ جوانوں نال بیٹھا کروں تیری تو ضرورت ہی کہیں توجہ کر آج انشاءاللہ پیغمبر دی زبان نال ہاں ٹھارنا ہے اچھا سلیمان علیہ السلام حتی اذا اتوا علی واد النمل حضرت سلیمان علیہ السلام پیدل چلتا آتا ہے پرندے تو پر نال پر بد کے چھان کر کے لگے آدھے جنات دھمالا کھیڈتے ہوئے پہ آدھے گمچڑے مچے آدھے انسان نال نال حضرت سلیمان علیہ السلام دے ٹردے آدھے دھمک دھمک جمک جمک زمک زمک زمین چاندی پئی اج جڑے تختہ تے چڑھ کے شاہ شاہ کر کے اڈ لیندے آن اج جڑے زمین دے تے دھمکا دے کے پہ چل دین جڑے ویلے حتا اذا اتوا علی واد النمل آندے پین آدیا اس جزیرے چاوڑن اس علاقے چاوڑن اس میدان چاوڑن جڑے ہڑے میدان وچ ملیا کھڈا تے غارا تے بلا تے میرے کوٹھے انہاں مکوڑیاں کیڑیاں دے صبح سویرے دا ٹائم حضرت صاحب ہوری پیدل ٹردیاں اللہ کریم دے لگے ہوئے باغات تے انوارات جنگل دے کراں دے درختاں دے جھنڈاں تے موسماں دیاں بہاراں دے منظر وچ مستاں دے پے انہوں تلے اتنے کا ضرورت بھی کوئی نہیں آسے پاسے ویکھدے آندے دھمکا ملدیاں پئیاں بادشاہی والا روب زمین تے پیا پلٹیندا ہے نبوت دا نشان اپنے دل وچ پیا پلٹیندا ہے لاؤ لشکر دی گفتار دے دھمک پہ چل دی ہے حضرت دی بہار قیادت دا مقام پہ چلدا ہے جنات دے سرداریاں دے روب پہ چل دے پرندیاں دے پریاں تے اریاں دیاں چھاواں دے سائے دے ٹبے پہ بندے ہیں بندیاں دی پچھو غلامی دے قدم دے نشانہ ٹرن دے مقام پہ بن گئے ہیں حضرت صاحب اپنے تقدس جلال چاندے پہ تاں جو صبح سویرے دا ٹائم علاقہ وہ جگہ ہی ہو جائیے کہ مکوڑے شاہ مکوڑے خان نہ آکھو کچھ ایسا نہ پورے ہی بنا ہاں مکوڑے شاہ نالے اگے آپ دے آتے تو سو لسور شاہ کھوتے شاہ مکوڑے شاہ فلور شاہ دی کوئی تو پوتر ہو لگتے ہیں شاہ دے پلے چھوڑیا ہاں یہ بندے کی گل ہے گھمکول شاہ یہ تو کھڑکے کا نام نہیں ہو سکتا گھمکول شاہ یہ بندے کا رکھ چھوڑ میں تو اس کے مخالف ہوں میں تھا تو بے ادبی نہ کی کرو گھمکول دی اچھا مکوڑے شاہ اٹھے چڑھیا ٹیلے دے انج کر کے اپنے دو رادار پیرا لے کھلا پھر
اج کر کے پھر داخل ہے یہ میری رعیت چربی چگدی ودیے متا کوئی آوے تو اسے رات ہوا کہ فنا نہ کرے خطرے دا الارم ہویا تو میں دھار دھار ہکیل کے انہوں آکسا یہ راڈار اپنا لائی کھلو اللہ فرماندا قالت نملا یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون اپنا سیدھا کیتا سیدھا وچ ون لگا ہے ادو دمکا پہ اللہ فرماندا الا واد النمل او بھی پہنچ گئے اتنے سرے دے وہ بھی نال کھلوتا ٹبے تے ٹیلے دے اتنے اس ویلے سڈ کے جلے ڈٹھو خوشبو دے ہلے بھی وہ آ گئے دمکا تے بہار بھی وہ آ گئی ہے سیان گیا کہ آندا تا ساڈا بادشاہ پیا ہے اس واسطے سڑ کے آخر لگا یا ایھا النمل ادخلوا مساکنکم ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون میری رعیت کیڑیوں ادخلوا مساکنکم ورونیو ادخلوا کمال نہیں ہے بھائی مکوڑوں کا سردار آپ نہیں کھانا تو رعیت نہیں کھلے تے ایم این اے نہیں کریں تو خود ہی ککڑیاں لکوا گھوم کے نہ کھائے کیوں کہ ووٹ ہی نہ دیتا یہ حال حیوان بھائی جو آپ نہیں کھانا بھوکا کھڑا ہے پہرا کھڑا دینا ہے اپنی رعیت تے نال نہیں کھڑا این کھڑا کرتا ہے ہمت لائی کھڑا ہے جو میری قوم دا ایک فردی جو میرے ہوندیاں خراب تھی گیا تو میرے کو بادشاہ ہی پوچھے اللہ ہی پوچھے قالت نملتن او مکوڑا آخر لگا چیٹیوں او قبیلیوں کوئی لیلی لنگڑی ہے کوئی جوان ہے کوئی بڈھی ہے کوئی کوارا ہے کوئی پرنے آیا جی ہو جائے بھی ہن کیڑے مکوڑے سڈ کے سارے کو آدھا ہے او دخلوا مساکنکم اپنی خود چڑ ونو بج ونو اتوں نہ سوٹ چاہ کے آخیا پریزیڈنٹ صاحب او چیئرمین صاحب او صدر صاحب او وزیر اعظم صاحب او فلانے صاحب اگر تو ایسا کو ناشتہ کوئی نہیں ملیا اچھا اگر توڑی کوئی گاس پوچھ کوئی نہیں لگتا کوئی داڑا دڑکا نہیں لگتا اور یہ جو حکم پہ دینا ہے جو وڑ ونو حضرت صاحب آدھنو دخلو مساکنکم میں جو تک وعدہ پہ اے تار لاہوتی اس رزق سے بہت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی اس کھاون نالو نہ کھانا چنگائی نے کیوں جو لشکر پہ آندا ہے سلیمان علیہ السلام گن کے اسے رستے تے آیا کھلا ہے اے سر تے چڑھایا انہیں لا یات منکم کدا لتری کے مر نہ ونیو
معاف کر رہا ہے ایم صاحب، صدر صاحب، چیئرمین صاحب، یہ جو سادہ ہی بادشاہ ہے، دنیا کا بادشاہ ہے، انسانوں تے حیوانات کا بھی بادشاہ ہے، بلا ہو گئی بادشاہ، ہو گئی مہربان بادشاہ، ہو گئی نبی بادشاہ، کہ وقت سا اللہ دی مخلوق نو رگڑی ونجے اکل نہیں پیا منیندا، اگو اس نے آخیا مکوڑے شاہ نے وہ ملا اللہ پاک دی قسم لے کیڑیے جان کے انہیں نہیں لتاڑنا، انہوں نے پتہ بھی نہیں لگنا جو کوئی جیندی کیڑی میرے پیر پلے آندی پئی ہے کہ پیغمبر دی زبان تو اعتبار ہے، یہ جو کھڑا تھا چٹی داڑھی والا بےمان قبرستان سٹھا تاک گئے کرو تلو مردے بیٹھے بے حیا شر چاہی کون نبی صاحب کی سچی زبان کو ٹھکرا کے اسرائیلی جھوٹیاں لانتیاں راویاں دیا گھڑیاں ہوئی روایت سنا کے پبلک نے رسول کو بدزن کرے گا، دنیا کی عادت تک بننے کہ جھوٹ نو دل چ رکھے تے پیغمبر دی زبان میں نعوذ باللہ اروڑی تو چاہتا حیا کر دے، حیا زمانے دا سارا جہان دے زبان کوڑی ہو سکتی ہے، پیغمبر دی زبان جھوٹ نہیں جا سکتا۔ اللہ دے پاک پیغمبر دے بارے مکوڑے شاہ پیادا ہے وَهُمْ لَا يَشْعُرُونَ، او علماء جان دے وَهُمْ لَا يَشْعُرُونَ جملہ کون حالیہ تو جملہ حالیہ کلام عرب دے اندر شہادت دے قائم مقام تے ہوندا ہے، قسم تاکید دے مقام تے ہوندا ہے۔ اللہ دے پاک باغ پیغمبر اللہ کریم نے محمد دی زبان وچوں یہ جملہ بلوایا ہے، حکایت نقل کر دے ہویا تاکہ پتہ لگ ونے قرآن اللہ دا زبان محمد رسول اللہ دی حضرت سلیمان علیہ السلام دا مقام بیان کر دے ہویا، مکوڑے خان پیادا یا مکوڑے شاہ جو بھی آکلو وَهُمْ لَا يَشْعُرُونَ، خدا پاک دی قسم جان بوجھ کے سلیمان نے نہیں لتاڑنا، وَهُمْ لَا يَشْعُرُونَ انہوں نے شعور بھی نہیں ہونا، جیندے پیغمبر نے شعور بھی نہیں ہونا کہ کوئی جیندی کیڑی میرے پیرا تلے آ گئی ہے کہ نہیں، سمجھ آتی پہ نہیں جیندے پیغمبر کو پتا کہ موڑا دے رفڑ چ لگا ہے خطری اتنے تک جیندے پیغمبر رحم اللہ بولو ہائے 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 ایمان نال دسو کاش کے کبھی میں ان تمہیں سمجھا سکتا نا جی جملے حالیے کا مانا کلام میرے بچ تھی اچھا یہ گل وہ تو سر پہ آ گیا ہوں حضرت سلیمان علیہ السلام کہ مکوڑیاں کیڑیاں پرندیاں حیوانات کی بولی کی سمجھ اللہ پاک اگے دے چھوڑی ہوئی آئی تھوڑی اس ڈانگ گھٹی مکوڑے شاہ دار حقلی اس سے آکر ادخلو مساکن یہ جملہ حضرت سلیمان سون گھٹیا یا سوڑی اس سے اٹھائیں کھڑ گیا آدھائے اے میرے تے اللہ دی نعمت ایک آئیے ہون بے لیجیے تیری شکریہ نہ ادا کرا اگاں پیر بھی سے چاہتے سبق سکھائیدا پیا بندے دیتے جلے اللہ دی نعمت آورنی اس ویلے شکر سب تو پہلے ادا کرے ورنہ قیامت توڑی وہ گھاٹا کرا ہی پورا نہیں ہو سکتا کو خدا پتر دے پورا نہ رکھنا پیرا دتا پی دے تو نام کیا ہوتا پیرا بخشی یہ نہیں ادا پھر لانا دو تو خدا دے کہ یاری کا منگور بھر کے چائی ودا مولوی فتح دین نے گھر لائے
کملا خدا دے پیغمبر دی زبان تے اعتبار کر اللہ تیری زبان تے اعتبار کرے سی تیری نیند تے خدا اعتبار کرے سی تیرے ٹکر کھاون تے اعتبار کرے سی اللہ دی قسم ہے پیغمبر دی زبان تے اعتبار تو کر تیری نیند ہو سی تے اللہ درود و سلام کرے اے خباثت اے بکواس تے خرافات نہ رسن کائنات وچ اللہ اللہ توجہ کر اللہ دے پاک باز پیغمبر فتبسم ضاحکا من قولہا یہ گل جڑی سنی تبسم فرمایا مسکرا کے کھڑ کے تو مسکرائے کیوں من قولہا اسے مکوڑے شاہ دی گل دی وجہ تو سمجھ گئے جو میرے تے اللہ دی نعمت ایک نعمت تا ہے جو مکوڑے دی گل میں کوئی سمجھ آ گئی دوجی نعمت ہے کہ جڑا مسئلہ میں بیان ودا کرنا وہ جنگل دا مکوڑا ہی ملی کھڑا ہے وڈے وڈے مولویاں چھگا چکٹھے دن وڈے وڈے تیر نام مراد ڈنڈ کھڑکن دن اپنی اوجھری کو پھت دن دن وہ مسئلہ نہیں منیں دے مگر کمال جنگل دے مکوڑے دا وہ ملی کھڑا جو پردیاں دیاں عورتاں وچوں ویکھن تے سنن جانن والا کون پردیاں دیاں پردیاں دے پیچھے جانن والا کون نہ کوئی نبی جانے نہ کوئی ولی جانے نہ کوئی پیر جانے نہ کوئی فقیر جانے نہ کوئی چھوٹا جانے نہ کوئی وڈا جانے نہ کوئی جیندا جانے نہ کوئی مویا جانے یطلع علی ضرائر القلب وسرائر القلب وضمائر القلب الا اللہ لا ملک مقرب ولا نبی مرسل ولا من الصالحین ولا احد من خلقه الا اللہ دل دیا گہرائیاں چی جانن والا کون پردیاں دیا عورتاں وچوں سنن تے جانن والا کون نہ فرشتیاں نوں پتہ لگے نہ نبیاں نوں پتہ لگے نہ صالحین نوں پتہ لگے نہ ولیاں نوں پتہ لگے لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر لا تدرکہ الابصار نہ پا سکے اس کو کوئی آنکھ نہ پا سکے اس نو کوئی اکھ تو نہ لک سکے او دے کو نو کوئی اکھ اس نو کسے دی اکھ پا نہ سکے تے او دی اکھی کو نو کوئی اپنی اکھی نو لکا نہ سکے وہو اللطیف الخبیر لطیف بھی ہے لطیف بھی ہے آخو نا لطیف بھی ہے اور نہ سنگن وچ آوے نہ پھدڑ وچ آوے نہ سوچن وچ آوے نہ سمجھن وچ آوے نہ ٹٹولن وچ آوے وہو اللطیف اور نہ اپنے قبضے وچ آوے نہ جفے پاون وچ آوے نہ اے او تے او اے کرن وچ آوے نہ آدھی تے بازی بنن وچ آوے نہ نانکی تے داد کی پیڑی بنن وچ آوے نہ اولے تے پرلے وچ آوے بلکہ اے بہار کار حقیقت قل هو اللہ احد و نگہبان تنو جانے تو اللہ الصمد لم یلد یارم ولم یولد بہر جا دستگیر لم یکن حافظ ترا ناصر لہو کفوا احد وہو اللطیف لطیف پیے کہے دے اٹکل پچوں وچ نہ آون والا لطیف تہیے جو قریب دی لطیف تہیے جو روشن دی
روشن جڑا ہوے وہ لطیف ہوندا ہے، قریب جڑا ہوے وہ لطیف ہوندا ہے، لطیف ہوندا جڑا نظر نہ آوے تے جڑا بہو نیڑے ہوے وہ نظر نہیں آندا، جڑا بہو روشن ہوے وہ نظر نہیں آندا تے جڑا نظر نہیں آندا پردیاں وچ جڑا پردے دے پیچھے جانن والا اوہ جڑا لطیف اللہ اللہ پردے چ اور کوئی ویدا سنتا ہے، کوئی جیندا مویا ہاتھ کھڑا کرو جڑے ہاتھ سنتا ہے، پیغمبر دی زبان دے اگوں مٹ گئی ہے دنیا۔ ملا سب جھوٹے ہو سکتے ہیں، پیر سب غلط ہو سکتے ہیں، وہ سچا اور سی دی سچائی تو محمد دی زبان دے دستخط ہوئے۔ دیکھنا دیا تھے میں رسول دہو کا دے دعوتنا نکالا بلے بہت آپ زبان پیغمبر دی عزت دیکھنی ہوئی تو چاہ سارا قرآن محمد دی زبان ہے صلی اللہ علیہ وسلم۔ فرمان رب اوزینی ان اشکر، ایک سیکنڈ چپ نہیں کی تھی، پتہ چل گیا ہے کہ نعمت میرے تے اللہ دی آ گئی ہے۔ شہرالے بندے، شہرالے مولوی پیر، شہرال شتوگڑے وہ وقت بھی یہی کریں دن جلے مسئلہ دسا ہے آ دن چنگا یار گل سمجھ نہیں پی آتی، اصا تو سمجھے دیا سے حضرت صاحب ہوری موئے کوئی نہیں انہیں برقع وٹا کے مر گئے تو سن دے جان دے کوئی نہیں۔ اللہ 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 کریم فرماندا ہے اللہ میں تو اس چیز نہیں بننا مگر حضرت صاحب بجی کھلوتے ہیں، واہ مکوڑیا تیرے عقیدہ، واہ جنگل دے کیڑیا تیرا عقیدہ، او کیڑیاں دے سردارا تیرا عقیدہ، ساریاں کیڑیاں لولیاں کیڑیاں دا بھی عقیدہ، کہاریاں کیڑیاں دا بھی عقیدہ، پرنیاں ہوئیاں دا بھی عقیدہ، کہارے تے چھڑیاں دا بھی عقیدہ، رنڈڑیاں تے متڑاں دا بھی عقیدہ، اپنے تے بھی گل ساری جگ دا عقیدہ، سارے چھوٹے تے وڈیاں کیڑیاں دا عقیدہ، کیڑا عقیدہ وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ پیغمبر جیندہ ہوئے او دے پیر تلے کا شایاونی، اپنے پیر دے پردے دے تلے دا پتہ پیغمبر ہوئے دیکھیا پیغمبر نے، دیکھیا پیغمبر مارے دے سر وچ، دیکھیا پیغمبر نے کہ میرے اتنے اللہ دی نعمت آ گئی ہے، میری تصدیقہ جنگل میری تصدیقہ اللہ کریم نے میری زبان دیا تصدیقہ جنگل دے مکوڑیا کو کروا دیتی، میری شہادت یہ بندیاں تھوڑی پہ دیں تو جنگل دے مورو ملخ پہ دیں جنات پہ دیں، یہ میرے اتنے اللہ دی نعمت آ گئی ہے۔ اس واسطے آدھا رب اوزینی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضا وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ اوزینی ان اشکر نعمتک، اللہ بنی نت طاقت انی دتی رکھ، اوزینی ایویں دتی رکھ، اہدنا الصراط میری ہدایت دے رستے تے ایویں چلائی رکھ، اوزینی انہیں میری طاقت دتی رکھ اور شکریہ ادا کرن دا موقع دتی رکھ، کیڑی چیز دا ان اشکر نعمت، انج نہیں فرمایا مینوں توفیق دتی رکھ میں طریق لکھن دا، مینوں توفیق دتی رکھ میں لوگوں دے مال بٹوری رکھا، مینوں توفیق دیتی رکھ میں عید کرا تے نہ، اوزینی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا، ان اعمل تفسیر